اللہ اکبر. 5 مقام نے جتھے رب نے اپنی عبادت نہ والدین دی خدمت نو اٹیچ کیتا ہے. جس طرح شرک کبیرہ گناہ ہے نا، اس طرح والدین دی نافرمانی بھی کبیرہ گناہ ہے. والدین دا نافرمان جس طرح مشرک جنت چ نہیں نہ جا سکدا، اس طرح والدین دا نافرمان بھی جنت چ نہیں جا سکدا. والدین دے نافرمان واسطے جنت نہیں، اور یہ ایسا گناہ ہے کہ جڑا والدین دا گستاخ ہے انہوں اس گناہ دی سزا دنیا چ بھی بھگتنی پیندی ہے تے آخرت تے اگے بھگتنی ہے نا. دنیا چ بھی ماں والدین دا نافرمان جڑا سزا پاندا ہے. آئیے نبی علیہ الصلوۃ والسلام دی احادیث وال ذرا غور کریے. آقا فرماندے نے قیامت دے دن والدین دا گستاخ آئے گا، رب ایدے ول نظر اٹھا کے ویکھن گے بھی نہیں. صحیح ترغیب و ترہیب جی علامہ البانی دی. والدین دا گستاخ قیامت نو آئے گا، رب نے ویکھنا ہی نہیں. ایدے تو وڈا بد نصیب کون ہے؟ اور آقا فرماندے نے والدین دا نافرمان لعین ہے، ایدے تے لعنت ہے. نمبر 3، جڑا والدین دا نافرمان ہے ایدی کوئی دعا بھی قبول نہیں جے ہوندی. تے والدین دے نافرمان واسطے کوئی ولی بھی دعا کرے او دی دعا بھی قبول نہیں جے ہوندی. نمبر 4، جگاں دے پیر فرماندے نے جدے تے جدا والد ناراض ہے وہ ساری رات بھی تہجد پڑھے، نوافل پڑھے، دنیا دے سارے عمل کرے، عمرے کرے، حج کرے. اگر او دا باپ ناراض ہے جا صحیح ترغیب و ترہیب باب حقوق الوالدین کڈ لے. آقا فرماندے نے او دا کوئی عمل بھی اللہ دی عدالت چ قابل قبول نہیں، کیونکہ والد دی رضا دے اندر اللہ دی رضا ہے. والد دی دعا اولاد دے حق دے اندر شرطیہ قبول ہوندی ہے. کئی مولوی تے ماں ہی کری جاندے نے، ابے نو نہ کنارے مارا نکرے لا چھڑے ہیں، بولتے نے. ماں دی عظمت ہے، شان ہے، مقام ہے. نبی علیہ السلام نے فرمایا، ایک بندہ صحابی کہ اللہ رسول میں سب تو زیادہ خدمت، فرمایا ماں دی، پھر فرمایا ماں دی، پھر فرمایا ماں دی، پھر چوتھی دفعہ کیا کہ اپنے ابا دی، ثم ابو کا، پھر تیرا باپ ہے. ٹھیک ہے خدمت زیادہ، لیکن قرآن حدیث کے اندر کتے نہیں آیا کہ والدہ دعا کرے تے دعا رد نہیں ہوندی. اتھے حدیث چاہیا باپ اولاد دے حق چ دعا کرے، اللہ باپ دی دعا نو رد نہیں کر دے. اور باپ دی رضا چ اللہ دی رضا ہے. اگر زمین تے تیرا باپ ناراض ہے، عرش تے رب ناراض ہے. باپ دا مقام الگ ہے، کیونکہ قرآن دے اندر بالوالدین دے لفظ آئے نے، کلی والدہ دا ذکر نہیں آیا. والدہ دی عظمت، مقام، شان، عظمت مسلم ہے، میں وہ دا انکار نہیں کر رہا، لیکن والدہ دی عزت اور احترام محبت دے اندر پیو نو تے کنارے نہ لاؤ. پیو دا یعنی کہ کوئی اولاد دے بارے کوئی حق ہی کوئی نہیں. جس باپ نے مزدوریاں کر کر کے تینوں ظالمہ پالیا ہے، اس پیو نو پیو ہی نہیں سمجھ. آئیے جگاں دے پیر رب دے حبیب علیہ السلام فرماندے نے جیڑا بندہ والدین دا مؤدب ہے، اللہ او دی عمر بھی لمبی کر دیندے نے تے او دے رزق چ بھی اضافہ کر دیندے نے. اگر چاہنا ہے میری عمر لمبی ہوئے پھر بڑھے والدین دی خدمت کریا کر. اگر چاہنا ہے میرے رزق چ اضافہ ہوئے پھر بڑھے والدین دی خدمت کریا کر. تے یاد رکھ قرآن دی نس پیش لگا کرن. پوری زندگی حضرت ابراہیم علیہ السلام نے اپنے بڑھے پیو نو کہا یا آباتی، ابا جی، یا
آباتی ابا جی جے باپ نے کیا پترا میں تینوں پتھر مار مار کے رجم کر دیاں گا، پھر بھی کیا قال سلام علیک ساستغفر لک ربی، ابا جی سلامتی ہوئے، ابا جی سلامتی ہوئے۔ جے باپ نے کیا نا پتر ہے بت چکتے جا کے ویچ گیا تے پھر بھی نہ نہیں جے کی تھی، اجے نبی ابراہیم سن پھر بھی نہ نہیں بت ٹوکرا سر تے چکیا، ایک بت دیاں لتاں نوں رسا پا لیا، وہ نال کسیڑ دے جا رہے نے تے آندے نے گلی گلی ہو کا دیوے ابراہیم ربانا، لے لو ٹھاکر لے لو ٹھاکر جس جہنم جانا، اتو آواز آؤندی ہے تو مشرک پیو دی خدمت کرن والی، ادب کرن والی، احترام کرن والی، مشرک پیو دے آکھے لگن والی میرے خلیل تو اخیر کر دیتی ہے، ہن میں تینوں پتر ایسا دیاں گا جدا نا اسماعیل ہوئے گا، او دے گلے تے چھری بھی رکھے گا تھلیوں سی نہیں کرے گا۔ اللہ پھر اولاداں بھی اگوں فرما بردار دیندا ہے، تے جے پیو نو گالاں کڈیے نا تے اگوں پتر پھر چھتر مارن والے رب دیندا ہے۔ ادھر میرے ال ویکھو اس طرح ہاتھ پھیلائے نے رب حبلی من الصالحین، بولو کون اولاداں دیندا ہے؟ یہب لمن یشاء اناثا وَيَهَبُ لِمَن يَشَاءُ الذُّكُورَ أَوْ يُزَوِّجُهُمْ ذُكْرَانًا وَإِنَاثًا وَيَجْعَلُ مَن يَشَاءُ عَقِيمًا۔ نیریاں بیٹیاں دیندا کون؟ بیٹے دیندا کون؟ رلوی بارش پاندا کون؟ تے حکیمہ دا معنی کی ہے؟ مرد بھی چنگا پلا ہے، عورت بھی چنگی پلی ہے، پر اولاد کوئی نہیں۔ تو ایویں ہی آنا للہ ککڑ دے دے، للہ ککڑ، ایک ککڑاں تو پتر مل دے سارے پولٹری فارم والے ہی لے جاندے، تے جے نہ بابیاں دے ہاتھ واس پتر دیاں ہوندیاں بھابیاں لے نہ کانی کڑی بھی نہیں جمن دینی۔ کلے ساڈے قاری یعقوب صاحب دے 3 بال نے، 32 لو جی روایت بھی غلط ہو گئی جے، میں کہنا سا 28 تے قاری یعقوب صاحب نو اسلام آباد ملے کہنے گے روایت ٹھیک کر ہن 3 ہے تے آج جو بھی غلط ہو گئی 32 نے۔ اللہ قاری صاحب نو صحت والی لمبی زندگی عطا فرمائے۔ تو میں بات کرنا چاہنا اللہ اللہ ویکھ لو ساڈے قاری صاحب کلیاں دے نے بال نے، کون دیندا ہے؟ تیاں پت دیندا ہی رب سونا، ان گنت نالے زر مال دیوے، لوکی پتران دے مونو سیک دینے تے او صرف تیاں دے گئی ٹال دیوے، کتے پت بھی نہیں کتے تی بھی نہیں، دعا جیاں نو کر بحال دیوے، کتے اولاداں دے کے کھو لیندا، سگوں لامبوں کلے جڑے بال دیوے، کتے کوئی نہیں کھان ہڈان والا، تے دولت مید وانگ پئی برس دیئے، کتے ہیریا جئی اولاد ویکھی پئی ٹکر دے پورے نو ترس دیئے۔ پھر کہو اولاداں دین والا کون ہے؟ بولو بولو کون ہے؟
حضرت ابراہیم علیہ السلام کہندے نے اللہ پتر دے دے پر نیکاں جو دئی تگو جواب کیا ہے فبشرناہ بغلام حلیم تینو پتر دیاں گا جڑا حلیم ہوئے گا ان ابراہیم لأواہ حلیم سونے ابراہیم تو بھی حلیم ہے جڑا پتر دیاں گا او بھی حلیم ہوئے گا تو چھری پھیرن چ حلیم ہے او چھری پھران چ حلیم ہوئے گا اللہ نے دسیا ہے کہ تو بڑھے باپ دی خدمت کر میں تینوں اولاد تابعہ دار دے دیاں گا پھر اللہ نے دیتی ہے کہ نہیں فلما بلغ معه السعي قال يا بني إني أرى في المنام أني أذبحك فانظر ماذا ترى قال يا أبت افعل ما تؤمر ستجدني إن شاء الله من الصابرين پترا مینو 3 دن ہو گئے نے خواب آئی ہے 3 دن میں تینوں اللہ دے راہ چ ذبح پیا کرنا وا تو پتر نے کی کیا ابا جی ہن ڈسٹرب نہ کرو سویرے دساں گا قرآن کی کہہ رہا ہے فوراً پتر نے کیا یا ابا تفعل ابا جی پوری زندگی مشرک پہ انہوں کی کیا ہے ابا جی ہن تو کہے اوئے ابا تے تیری اولاد تینوں ابا جی کہے ورکا پاڑ چھڑ بول دے نہیں پہ اور تسی کتے بہی ہوئے تو ٹینیا جیا بہی ہو کتے تو ان کہے کہ میری اولاد منو ابا جی آکھے اے نہیں ہو سکتا یا ابت فعل ما تؤمر پترا میں تینوں اللہ دے راہ چ ذبح پیا کرنا تے پتر کی آندا ہے ابا جی جو رب نے کیا کر گزرو اللہ اللہ ایک چھری لے لئی ایک رسا لے لیا تے ٹر پے نے مینا دی طرف مکے دے وچوں مینا نو ٹر پے نے اللہ اللہ جتھے 8 ذوالحج نو حاجی جاندے نے ادھروں اما ہاجرہ دے کول شیطان آندا ہے آندا ہے ہاجرہ تینوں پتہ ہے ابراہیم کتے گیا ہے اے کتے گیا ہے فرمایا تیرے پتر نو چھری پھیرن واسطے لے گیا ہی ذبح کرن سے لے گیا تے اما ہاجران دیا نے گل کوئی عقل دی کر کدی پیوواں نے بھی پتراں نو چھریاں پھیریاں نے اے او آندا مینوں اللہ نے کیا ہے تے اما ہاجرہ میں تیری استقامت تو بھی جگ وار دیاں تے کی آندیاں نے سن جے اللہ نے کیا ہے ایک بیٹے دی جگہ جے کر ہوون لاکھ ہزاراں میں او بھی حکم الہی کارن تے ایک ایک کر کے واراں منادا میدان باپ تے پتر آمنے سامنے کھڑے نے ابا جی چھری نو تیز کر لیا جے پتھر تے تھوڑی عمر وڈیری ہے کتے چھری تھوڑے کو میرے گلے تے نہ چلے اللہ اللہ میریاں لتاں بھی بن لیا جے باواں بھی بن لیا جے منہ دے منہ لٹایا جے کتے میری معصوم جیا چہرہ تھوڑے سامنے نہ آئے تے میری محبت اللہ دی محبت تے غالب نہ آ جائے اللہ اللہ اے ساریاں گلاں منا چو رہیاں نے تے بابا جی سمسام علیہ الرحمہ وہ نقشہ بڑا پیارا کھیر دینے پہلی وصیت فرمائی اسماعیل فرمائی چھری نو تیز کر لو خلیل الہی تسی کمزور متا وڈے نہ کائی ہووے تکلیف میرے تائیں دجی وصیت بنو لتاں باہاں بھی میریاں ذبح دے ویلے تڑفاں 4 چفیریاں خون نہ پہ جائے اتے چادراں تیریاں ہواں بے ادباں وچوں نائی تیجی وصیت تھوڑی عمر وڈیری ہے تھوڑے ہتھی ہن موت آونی میری ہے صبر کمایو رکھیو وڈی دلیری ہے صبر بغیر چارہ نائی چوتھی وصیت حضرت بھول نہ جاونا میرا سلام میری مانو پچاونا آن کے چھتی ٹور چلے پراؤنا خدمت دا موقع ملیا
नहीं। पंजवीं वसीयत हजरत करम कमावियो, लहू बिना कुर्ता मेरी मां नू पुचावियो, सबर कमावे ए नसीहत फरमावियो, सबर बगैर चारा नहीं। अल्लाह अल्लाह। छेवीं वसीयत मेरे हानी मेरे नाल सन खेल दे, फिर दे सा कट्ठे जिवें फुल ने रवेल दे, आन के घर साडे पैल दे तकलीफ होवेगी अम्मा ताई। सतवीं वसीयत जे पुछण बच्चा किथे गवाया ई, आखियो मैं ओदे कोल छड़ आया ई, जो तेथों ते मेथों चंगा रखेगा साया ई, जाया करेगा हरगज नाई।